دے کن فیکون دیاں قدرتاں دا مالک ہے ہر شے دے قادر قدیر ہے تو ہر شے دے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اٹھے زمین کھلیار دینا تھما باجا سامان ٹھکا دینا کوئی آگے دا بھورا لیر تردہ تو پیغمبری کر عطا دینا میں قربان جا تیریاں قدرتا تو کدی ایو جے چکر چلا دینا حضرت مریم دی کرنا صفائی بدلے حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا بچے جمدے کدی نہیں بول دینے پر تو ایسے بھی ڈکا دینا حضرت یوسف تے جدو بہتان لگ دے انہوں دی اہل دا بندہ بولا دینا مائی عائشہ تے جدو بہتان لگ دے او دو آپ شماد تچا دینا بڑیاں بڑیاں دے توڑ غرور دینا اکڑ کھانا دی اکڑ گوا دینا کرون کافر نو سنے خزانے دے تو ویچ زمین دن سا دینا ابرا کافر بیت اللہ نو ڈھون آیا ابابیلہ نو حکم سنا دینا او چونچہ یوں ککرا گیران دینے پر تو انہ دے بمب بڑا دینا اگر ہاتھی نو مار نہ ہوئے مقصد ان دے سنت کیڑی لڑا دینا بھلا ہاتھی دے کیڑی دی کی نسبت اپنے قدرت دے منظر بھی کھا دینا نہ پوچھن تے آنے تے نہ پوچھے کی سالی ادھا لگا دینا اگر پوچھن تے آنے تے پل اندر نانی سبنے یاد کرا دینا جس دریاؤں تو موسیٰ نو پار کرنا ان دے ویچ فیرون ڈوبا دینا کسے قسم دا خوف نہ ڈر چینو اپنی پیدا ہی کر رضا دینا تیری صفت مال کا مکھنی نہیں بلوچ اپنی گل مکاب اللہ کن فیکون یہ قدرت دا مالک ہے کہ نہیں